اور بڑا پیار والا جملہ دے انشاءاللہ جلسے دے اینڈ تک اس جملے دی مٹھاس محسوس کرو گے دل جلیل انج انسانوں دے کر بیٹھے سو دے جانا دے انہاں جانا دے دیتیاں دی سبحان اللہ بھی نہیں کہندے اچھی کہو دل جلیل انج انسانوں دے کر بیٹھے سو دے جانا دے در اک دستے جڑا ایک واری ہائے در اک دستے جڑا ایک واری در اک دستے جڑا ایک واری در اک دستے جڑا ایک واری آقا دا سنن بیان آیا علماء واسطے پیغام ہے علماء واسطے اللہ دی قسم دعوت ہے کوئی وہابی ہوئے کوئی دیوبندی ہوئے کوئی بریلوی ہوئے ہر مکتبہ فکر دے لوگاں نو قریب رکھنا چاہیے دور نہیں کرنا چاہیے قرآن و حدیث سب تک پہنچانا چاہیے پاویں کوئی وہابی عالم دین ہے پاویں کوئی دیوبندی عالم دین ہے پاویں کوئی بریلوی عالم دین ہے کسے دا چہرہ ویکھ کے او دے تے طنز نہیں کرنی چاہیے کسے دا عقیدہ ویکھ کے او دا گریبان تک نہیں پہنچ دائیدا اے ویکھو ہے یہودی میرے پیغمبر دے قریب قریب رہن لگ پہ اللہ اکبر اللہ اب آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان مقرر ذیشان ساڑھے مسلک دی جند جان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے جناب قاری احمد حسن ساجد صاحب جتنے بھی دوست احباب تشریف لائے ہیں ہم تمام کو اہلا و سہلا و مرحبا کہتے ہیں میرے دائیں بائیں ساتھی کھڑے ہیں کوئی منڈا پنڈ سے آئے ہیں سٹھیاڑے سے آئے ہیں میری طرف دیکھ رہے ہیں مجھے یاد ہے میں انشاءاللہ جلسوں کا اعلان کروں گا اسی طرح تاج کلونی والا جلسہ بھی ہے اس کا بھی ابھی اعلان کرنا ہے اعلان کسی کا نہیں رہے گا میری طرف دیکھنا ہے تو پیار سے دیکھیں محبت سے دیکھیں مسکرا کر دیکھیں ٹھیک ہے جو وہ ہوتا ہے نا سٹیج سیکٹری اس پہ وزن بہت ہوتا ہے ہمارے پیچھے ماشاءاللہ زمانے کی بہت شخصیات تشریف فرما ہے چودھری انور چیمہ صاحب چودھری عبدالستار والا صاحب چودھری فیصل ستار صاحب چودھری عبداللہ رحمانی صاحب دیگر دوست احباب چودھری عرفان صاحب اور جن کے نام نہ لے سکے وہ غصہ نہ کرے انشاءاللہ وقفے کے ساتھ بعد ان کا بھی نام لیا جائے گا نعرے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ اطاعت مصطفیٰ بلندی مصطفیٰ نعرے تکبیر آمد مصطفیٰ آمد مصطفیٰ اور کہہ دیو مرحبا مرحبا آمد مصطفیٰ آمد مصطفیٰ مدنی کی آمد مدنی کی آمد مرحبا الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا
شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ایک کون آیا جدے آیا بغارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغارا مسکرا پیا کھلے نے پھول تے کلیاں ہزارہ مسکرا پیا جنہ راواں تو لنگی گئی سواری پیر مدنی دی جنہ راواں تو لنگی گئی سواری پیر مدنی دی اتھاواں بڑے گیاں جنت فضاواں مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغارا مسکرا پیا تے بڑی کمزور سینڈا چی سواری پیر مدنی دی بڑی کمزور سی سواری میرے آقا مدنی دی حلیمہ نے جدوں بڑیاں مغارا مسکرا پیا ایک
کون آیا جدے آیا بغاراں مسکرا پئیاں مختصر حمد و ثنا درود و سلام عزیز وقار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے اس مالک اپنی رحمت اور توفیق خاص نال سانو سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس محفل دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی میری دعا ہے جن احباب نے آج دے پروگرام دا اہتمام کیتا علاقہ بھر دے معزز علماء کرام احباب جماعت اہل گاؤں اہل محلہ بالخصوص پیارے بھائی حاجی محمد یحییٰ رحمانی صاحب خطیب اسلام مبلغ اسلام مولانا محمد عدنان اسد صاحب اور بقیہ سلف حضرت مولانا غلام قادر سبحانی صاحب خطیب اسلام مبلغ اسلام مولانا محمد ہاشم رحیم صاحب خطیب اعظم کاموں کی اور دیگر انہاں دے رفقا نوجوان یوتھ فورس دے نوجوان احباب جماعت اللہ تعالی سب دی زندگی دے اندر علم دے اندر عمر دے اندر رحمتاں برکتاں دا نزول فرمائے تسی جتنے احباب گرد و نواۃ و تشریف لے کے آئے اللہ تہاڈا سب دا آنا مبارک بنائے یوتھ فورس دی قیادت تشریف فرما پیارے بھائی مولانا ابو ہریرہ سلفی صاحب محب علماء حضرت حاجی راشد مدن پوری صاحب اور ماشاءاللہ گاؤں دے معززین اسٹیج تے تشریف فرما نے اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے بڑے جاندار شاندار تس احباب نے دو خطابات سماعت فرمائے نے شیر اسلام حضرت حافظ محمد یوسف پسروری صاحب اور نوجوان مبلغ پہلی مرتبہ ساڑھے فیصل آباد شہر دندر بالخصوص اس گاؤں دندر تشریف لے کر کے آن والے فاضل نوجوان بلبل قرآن حضرت مولانا قاری عبدالرؤوف حقانی صاحب حافظہ اللہ ماشاءاللہ قرآن سن کے سینہ ٹھرے ہیں نا دعا کرو اللہ تعالیٰ قاری عبدالرؤوف صاحب دی زندگی دراز فرمائے اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ دی قسمیں قرآن پاک پڑھ دینے سینے ٹھنڈ پہ جاندی اللہ اور زیادہ قرآن پاک دی تلاوت لوگاں تک پہنچان دی سنان دی توفیق عطا فرمائے میرے بعد جماعت دا عظیم سرمایہ حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب مولانا آصف نذیر محمدی صاحب مولانا محمد الیاس مدنی صاحب اور انشاءاللہ شیر پنجاب شیر اسلام مولانا منظور احمد صاحب سارے علماء اکرام تشریف لے آئے نے اپنے اپنے وقت تے خطابات فرمان گے انشاءاللہ رات قید تک تشریف رکھو گے میرا تے گھر دا جلسہ ہے تے مولانا عدنان اسد صاحب نے فرمایا سی مولانا ہاشم رحیم صاحب نے فرمایا سی جدوں تسی آ گئے اس تہاڈی تقریر کرا اسی کتے گئے ہی نہیں اجی پھر اسے جلسے واسطے پابند ہو گئے انشاءاللہ اے محبتاں اللہ سانو جنت اللہ جنت دے اندر ہاشم صاحب کہہ رہے ہیں کہ اسی ادا مطلب ڈبل فیس دئیے اللہ دی قسمیں ایتھے اسی فیس لین نہیں آندے ایتھے بلکہ کتے بھی فیس لین نہیں جاندے کتاب و سنت دی دعوت دین واسطے جانے ہاں اے تہاڈی محبت دے اللہ اس محبت نو جنت دے اندر بھی انجی کٹھیاں فرما دے اور ساڈی نجات تے بخشش دا سبب بنا دے رات آئیے میں قرآن پاک دی آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے میرا خیال ہے جڑے لوگ جمعہ پڑھ دے نے علماء کرام دیاں تقریراں سن دے نے انہاں نو اے آیا مبارکہ سورہ آل عمران دی آیت نمبر 164 کئیاں نو زبانی یاد ہوئے گی بڑی مشہور و معروف آیت تھی اس آیت دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ذات دے حوالے نال تین باتاں ذکر کیتیاں نے پہلی آیا مبارکہ دے پہلے حصے دے اندر اللہ تعالیٰ نے توجہ ہے بھی ماشاءاللہ توجہ ہے ماشاءاللہ مدنی صاحب ایڈوانس آ گئے ہیں چلو ایڈے سونے خطیب دا ذرا مکھڑا تکو تے انشاءاللہ علماء کرام آتے رہن گے اے باہر لگی رہنی ہے سٹیج سجیا رہنے مدنی صاحب بھی چلے جو جا کے کھانا شانا کھا کے تسلی نال تشریف لے کے توجہ کرنا توجہ ہے ماشاءاللہ توجہ ہے ہاتھ بخاؤ خنجنا دی توجہ ہے پیچھے
پیچھے تھوڑی جی لہڑ دا انتظام کاٹے ذرا اچھے ہاتھ کرو تواڈے ہاتھ ماشاءاللہ سارے بیدار بیٹھے ہو اللہ تانوں سلامت رکھے میں عرض کر رہا سا جی آیا نو جی اہلا سہلا مرحبا دیکھو نا ماشاءاللہ اللہ برکت دے اللہ سلامت رکھے اللہ حسن دے اندر زندگی دے اندر جوانی دے اندر ازواج دے اندر اللہ برکتہ رحمتاں دا نزول فرمائے توجہ کرنا اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر تین باتاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوالے بیان فرمائیاں آیا مبارکہ دا پہلا حصہ اللہ تعالیٰ نے اس حصے دے اندر نبی پاک دی بے ست دا ذکر فرمایا دوسرا حصہ نبی پاک دے منصب نبوت دا ذکر فرمایا اور تیسرا حصہ نبی پاک دے آن تو پہلے دے حالات دا ذکر فرمایا ذرا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ساجی سون تواڈا بڑا سونا بیس بند کر کے نا ماسٹر کھول کے تھوڑی جی کو ریپیٹنگ کٹا دیو آواز کلی کلی بات کی سمجھ لگنی چاہیے شور نہیں ہونا چاہیے آواز سونی سونی لوگاں تک جائے تاکہ صحیح طریقے نال قرآن پاک دا پیغام نبی پاک دا فرمان لوگاں تک پہنچ جائے ماسٹر جتنا کھل دا کھول دیو شور کٹا دیو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا تاکہ کسی مومنات شان کیتا اپنا رسول مبعوث فرما کے ساڈا رسول انہاں دے وچوں آئے ساڈیاں ایتاں پڑھ کے سنانا نبی پاک دا منصب اللہ تعالیٰ فرماندے نے ساڈے نبی دیاں ذمہ داریاں لوگاں دا تزکیہ کرنا لوگاں نو کتاب حکمت دی تعلیم دینا تے نبی پاک دے آن تو پہلا جہالتیں جغالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا زلالتیں زلالتاں سن اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک دے حوالے نال تین باتاں دا ذکر فرمایا ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے کو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ فرماتے نے او ذات جنہیں اپنے رسول مبعوث فرمایا امیین لوگاں وال تے ساڈے رسول آئے نے انہاں دے وچوں آئے نے تے اس رسول دیاں ذمہ داریاں ڈیوٹیاں لوگاں نو اللہ دے قرآن دیاں ایتاں پڑھ کے سنانا لوگاں دا تزکیہ کرنا لوگاں نو کتاب حکمت دی تعلیم دینا تے نبی پاک دے آن تو پہلا جہالتاں ضلالتاں گمراہیاں تیسرا مقام اللہ دے قرآن دا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بیت اللہ تعمیر فرمائے ادھر بیت اللہ دی تعمیر مکمل ہوئی ہے تے ابراہیم پیغمبر نے ہاتھ چک لینے تے کہندے کی نے ربانا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ دے پیغمبر حضرت ابراہیم نے بیت اللہ دی تعمیر مکمل کر لی ہے بیت اللہ اللہ تو انہوں لے دے اللہ اپنے کار بیت اللہ دی آدریاں نصیب فرمائے بار بار نصیب فرمائے ہر سال ماشاءاللہ تو اڈے محبوب خطیب مولانا عدنان اسد صاحب حفظہ اللہ اے 3-4 دن پہلے عمرہ کر کے آئے نے تے مینوں بھی 15 دن ہو گئے نے آیا اللہ دی قسم بیت اللہ دا ذکر آندا ہے تے دل بے قرار ہو جاندا ہے میرا دل کردا ہے میں تانوں تڑپاواں
تے پھر گل اگے چلاواں اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا اللہ سونے جنہیں سبحان اللہ کہندے پینے ایسے مہینے دے اندر اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما مدینہ پاک مسجد نبی دے ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا کعبہ سے گنے گرم ہر شام سگر دیکھا اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا شاخوں کو غداؤں کو ایک ساتھ گزر دیکھا انوار کی بارش تھی میں نے تو جدھر دیکھا برکات کی بارش تھی میں نے تو جدھر دیکھا اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا آیا ہے جو جنت سے کالا سا پتھر دیکھا آیا ہے جو جنت سے کالا سا پتھر دیکھا حاجی صاحب ہم نے بھی اسے چوما جو شوق عمر دیکھا ہم نے بھی اسے چوما جو شوق عمر دیکھا اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا اور کی دیکھیا میں اپنیاں اکھاں نال ویکھیا منظر تواڈے سامنے پیش کرنا چاہنا وا شکر کر لب پر ہر آنکھ کو در دیکھا اللہ کا در دیکھا محبوب کا گھر دیکھا کعبہ سے گنے گرم ہر شام و سگر دیکھا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر مکمل کر لیے تے دعاواں کر دے اللہ سونیا اس قوم دے اندر ایسا رسول بھیج جڑا انہاں نوں آ کے تیری آیتاں پڑھ کے سنائے انہاں نوں کتاب حکمت دی تعلیم دے انہاں دا تزکیہ کرے اس آیت دے اندر بھی اللہ تعالی نے پہلے حصے دے اندر نبی پاک دی بے عزت دا ذکر فرمایا دوسرے حصے دے اندر نبی پاک نے صلوات و سلام دے منصب نبوت دا تذکرہ فرمایا اور آئیے صحیح ابن حبان دی روایت تواڈے سامنے پیش کرنا چاہنا سیدنا حضرت رباعت بن ساریہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا انی عند اللہ مکتوبا نبی پاک فرما دینے میں اللہ دے ہاں اودوں دا خاتم النبی جی لکھیا ہویا جدوں کھلے تک حضرت آدم دی مٹی رب نے گوئی ہوئی سی حضرت آدم دے جسم دے اندر روح نہیں سی پھونکی کائنات دے رب نے پہلے مینوں خاتم النبی جی لکھ دیتا اگے نبی پاک فرما دینے کائنات دے لوگوں میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا میرے پیغمبر فرما دینے میں عیسیٰ پیغمبر دیاں بشارتاں بن کے آیا نبی پاک فرما دینے میں اپنی امی آمنہ دا خواب بن کے آیا ہوں جڑا میری ماں نو ولادت دے وقت آیا ولادت دے وقت سیدہ آمنہ دے جسم دے اندروں نور نکلیے جدے نال شام دے محلات روشن ہو گئے نے اللہ اکبر اللہ ہن اس حدیث دے اندر تے تین آیتاں دے اندر پتہ کی چل دے کائنات دے لوگوں میرے پیغمبر دے آن تو پہلے ہی نبی پاک دے تذکرے شروع ہو گئے نے آپ دی آمد دے تذکرے آپ دے آن تو پہلا ویسے تے عالم ارواح دے اندر میرے پیغمبر دی آمد دے تذکرے حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر میرے پیغمبر دی آمد دے تذکرے حضرت عیسیٰ دیاں بشارتاں دے اندر میری پیغمبر دی آمد دے تذکرے سیدہ آمنہ دے خواب دے اندر میرے پیغمبر دی آمد دے تذکرے ایک حدیث سنا کے تانوں اگے بات چلانا چاہنا تے سمجھانا چاہنا اگر تواڈی توجہ میرے وال ہوئے تے محبت نال اس حدیث دا تے تین آیتاں دا ترجمہ کر کے بات اگے بڑھائیے تاکہ تانوں سمجھنا آسان ہو جائے مقبول دعاواں کھوئیاں نے رحمت دیاں چھاواں کھوئیاں نے مقبول دعاواں کھوئیاں نے رحمت دیاں چھاواں کھوئیاں نے امت دا غم خار آیا ہے اے مدنی من ٹھار آیا ہے ترا محبت نال کو سبحان اللہ
جاگ دے بیٹھو سینے دا زور لا کے دوویں ہاتھ چک کے کو سبحان اللہ مقبول دعاواں کھوئیاں نے رحمت دیاں چھاواں کھوئیاں نے مقبول دعاواں کھوئیاں نے رحمت دیاں چھاواں کھوئیاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ویکھو کھل گیا بوا سجنوں نصیباں دا سونا باغ جگان آیا اے ماڑ غریباں دا ویکھو کھل گیا بوا سجنوں نصیباں دا سونا درد وڈان آیا اے سارے غریباں دا میرے وال ویکھیا دے اے دل دیاں بنجر زمیناں تے سب ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا اے مدنی من ٹھار آیا اے مدنی من ٹھار آیا اے مقبول دعاواں کھوئیاں نے رحمت دیاں چھاواں کھوئیاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے بڑی محبت والا جملہ میں گارنٹی نال کہنا اس جملے دی لذت ٹھنڈک تانوں انشاءاللہ اگلے ربیع الاول تک محسوس ہوئے گی ایڈا پیار والا جملہ ہے بے مثل سونا قدرت دا نظارہ او دے حسن تو جا صدقے جڑا سب تو پیارا ہے اچھا ماشاءاللہ تو انہوں کلے کلے نو نبی پاک دی ناک دی سمجھ آ رہی ہے ایک باری سینے دا زور لا کے کہاں سبحان اللہ اے تو اڈا بولنا انشاءاللہ پورے سمانے جمدر جا رہے ہیں پتہ لگے نبی پاک دے نوکر غلام کٹھے ہوئے نے چھوڑے نبی پاک نال محبت کرنے والے کٹھے ہوئے نے آپ دی ولادت پاک نو منن والے کٹھے ہوئے نے اللہ دی قسمیں میرا ایمان ہے میرا عقیدہ ہے وہ بندہ دنیا دا بدبخت انسان ہے جنہوں نبی پاک دی ولادت مبارک دی خوشی نہیں وہ بندہ بے ایمان ہے جڑا میرے پیغمبر دی آمد نو نہیں مندا لیکن طریقہ الگ ہے حضرات آئیے محبت سننا بڑا پیارا جملہ دے رام جملہ مکمل ہے اپنی محبت دا ثبوت دینا دے اے بے مثل سونا قدرت دا نظارہ او دے حسن تو جا صدقے جڑا سب تو پیارا ہے او دے حسن تو جا صدقے جڑا سب تو پیارا ہے او دے حسن تو جا صدقے جڑا سب تو پیارا او جنوں ویکھ کے خلقت رج دیئے جدے سار سرداری سج دیئے جنوں ویکھ کے خلقت رج دیئے جدے سار سرداری سج دیئے او سونا سردار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے صدقے جاواں قربان جاواں کون آئے اللہ دا قرآن اعلان کر رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه الذي
أنزل معه أولئك هم المفلحون قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا صدقے جاواں قربان جاواں نبی پاک نے صلاۃ و سلام دی آمد دے تذکر اے جڑی میں آیت پڑھی ہے نا اللہ فرماندے نے اے لوگ اس رسول دی پیروی کردے نے جڑا رسول نبی الامی بن کے آیا تے اس رسول دے تذکرے اوتے آن تو پہلا انہاں تورات دے اندر بھی پڑھے نے انجیل دے اندر بھی پڑھے نے ہن بطور دلیل مستدرک علی صحیحین دی ایک روایت تواڈے سامنے پیش کرنا چاہنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ خطان کو بیان کر دینے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ بہت بڑے عالم دین نے بہت بڑے یہودیاں دے عالم نے کلمہ پڑھ کے مسلمان ہوئے نبی پاک دے صحابی بنے تے فرماندے نے جتوں اللہ تعالیٰ نے حضرت زید بن سعنہ رضی اللہ تعالی عنہ دنل بھلائی دا ارادہ فرمایا نا اللہ تعالیٰ نے حضرت زید نو اے دین دی سمجھ عطا کی تھی خود حضرت زید بیان کر دینے بڑی لمبی حدیث ہے انشاءاللہ میں تو انہوں پوری حدیث سنانی ہے ہو سکتا ہے آج دی میری تقریر دے اندر ایک ہی حدیث ہوئے تے میں کو پیغام سمجھا جاؤں تو آٹے تک نبی پاک دی سیرت دی گل پہنچ جائے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت زید اپنا اسلام لے آن دا خود واقعہ بیان کر دینے فرمان دینے ایک دن چل دیاں نبی پاک نے صلاۃ و سلام دے روخ انور تے میریاں نظراں پیاں ادھر ویکھے اڈے فرمان دینے میں نبی پاک نو ویکھیا تو جو ہے ماشاءاللہ سارے دی تو جو ہے نا غور کرنا فرمان دینے عرفت فی وجہ محمد ہی نہ نظر تو الی فرمان دینے میں پہلی نظر نبی پاک دے چہرے تے پائیے تے محبوب دی نبوت دیاں ساریاں علامتاں پہچان گیا ہائے کتنا کو سونا چہرہ ہوئے گا میرے پیغمبر دا کہ یہودی عالم نے پہلی نظر میرے پیغمبر دے مکھڑے تے ڈالیے تے فرمان دینے تورات دے اندر انجیل دے اندر میں جڑیاں نبی پاک دے چہرے دیاں علامتاں پڑھیاں سن وہ ساریاں میں نو نظر آگئیں کتنا کو سونا چہرہ میرے پیغمبر دا روخ انور دا تذکرہ ہے میرے پیغمبر دے چہرے دا تذکرہ ہے تو قرآن بولیا فرمایا وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا اللہ تعالیٰ فرماندے نے سونیو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا آفتاب مہتا ایڈا سونا میرے پیغمبر دا چہرہ بار بار آسماناں ول اٹھ دے اللہ فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها ایڈا سونا میرے پیغمبر دا چہرہ ہن اے کوئی اے نہ کہے وہابی نبی پاک دی عظمت نہیں بیان کر دے آپ دا شان تے مقام نہیں بیان کر دے سنو کل نبی پاک دے رخ انور دی آئی ہے تے محبت دا ایک جملہ تو انہوں سناوا اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ دہا بڑھایا اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ دہا بڑھایا چل چودویں دنالوں چمکی سنی پیشانی رب نے بنایا سونا مکھڑا جدا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا
نہ شراب دا پاک سینہ چگرا زہا بڑھایا زید فرماندے نے عرفتہا فی وجہ محمد ہی نہ نظر تو الی صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں نبی پاک دا مکھڑا ویکھے آپ دا چہرہ ویکھ کے علامات نبوت پہچان گیا ایڈا سونا چہرہ حضرت ابو موسیٰ شریف فرماندے نے 13-14 سال نبی پاک دی عمر ہے آپ شام وال تجارتی قافلے جا رہے نے رستے دے اندر ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے راہب اپنے مکان دی بلائی منزل تو نیچے اترے ہے تے نبی پاک دے قریب آ کے کھڑا ہو گیا کہنے لگا قافلے والے ہو اے بچے دا تعارف کراؤ لوگاں دسیا ہے سردار ابو طالب دا بھتیجے تے راہب میرے پیغمبر دا بازو پکڑ کے کہندے ہاذا رسول رب العالمین ہاذا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین نبی پاک دا مکھڑا ویکھ کے کہندا ہے اوئے مکے دے چودھریو یہ تے بچہ رب دا رسول بن والا ہے جہاناں دا سردار بن والا ہے تے رحمت للعالمین بن کے آن والا ہے ایڈا سونا چہرہ نبی پاک دا چہرہ جڑا بندہ ویکھ لیندا سی دلوں ویکھ لیندا سی آپ دی علامات نبوت پہچان لیندا سی حضرت زید کہن لگے مینوں نبی پاک دیاں نبوت دیاں ساریاں علامتاں سمجھ دے اندر آ گئیاں سوائے دو علامتاں میں نہیں سمجھ سکیا پہلیاں کتاباں دے اندر تورات انجیل دے اندر موجود سن وہ کیڑیاں دو علامتاں سن کہ اس پیغمبر دے غصے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا اور شدت جہل اس پیغمبر دے حوصلے دے اندر اضافہ کر دے گی فرماندے نے ہن میں تو دے اندر نکل پیا تو جو کرے اج ربیع الاول دا مہینہ تذکرے میرے پیغمبر دے عظمتاں میرے پیغمبر دیاں ذکر میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں انہیں تو دے اندر نا نبی پاک دے قریب ہو گیا ہاں یہودی سن لیکن کلمہ نہیں سی پڑھیا لیکن فرماندے نے میں نبی پاک دے قریب رہن لگ پیا اللہ اکبر اللہ یہ بھی نبی پاک دی سیرت ہے پاویں کو اپنا ہے پاویں کوئی بیگانہ ہے نبی پاک نے سب نال محبت کیتی ہے یہ علماء واسطے پیغام ہے علماء واسطے اللہ دی قسم دعوت ہے کوئی وہابی ہوئے کوئی دیوبندی ہوئے کوئی بریلوی ہوئے ہر مکتب فکر دے لوگاں نو قریب رکھنا چاہیے دور نہیں کرنا چاہیے قرآن و حدیث سب تک پہنچانا چاہیے پاویں کوئی وہابی عالم دین ہے پاویں کوئی دیوبندی عالم دین ہے پاویں کوئی بریلوی عالم دین ہے کسے دا چہرہ ویکھ کے او دے تے طنز نہیں کرنی چاہیے کسے دا عقیدہ ویکھ کے او دا گریبان تک نہیں پہنچ دائیدا اے ویکھو ہے یہودی میرے پیغمبر دے قریب رہن لگ پے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے بارے کہندے ایک دن نا اینڈ بازار دے اندر نبی پاک نال ملاقات ہوگی تے ایک دیہاتی بندہ پنڈ دے رہن والا بندہ نبی پاک دے کول سواری تے سوار سی کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میں فلاں علاقے دے لوگاں نو اسلام دی دعوت دیتی سی تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جو تہاڈی روٹی روزی دے اندر اللہ برکتاں پا دے گا انہاں نے کلمہ پڑھے تے انہاں دے حالات پہلے نالوں بھی ماڑے ہو گئے نے سونےو ہن کچھ معاملت کرو تاکہ انہاں دی مدد کیتی جائے قریب حضرت علی رضی اللہ عنہ کھڑے نے کہن لگے محبوب جی بیت المال تے خالی ہے خزانہ خالی ہے تے زید کہن لگے مینوں موقع مل گیا میں 80 مسکال اے سونے دی عربی دی ایک پمیش ہے ایدہ وزن تقریباً 4.25 ماشے یا 4.5 ماشے بن دے فرماندے نے 80 مسکال لے کے میں نبی پاک نو اپنی چوڑی وچوں کڑ کے تے سونے ہو ایدیاں کھجوراں خرید لو تے فلاں دن مینوں واپس کر دینا ایک کھجوراں بطور ادھار لے لو تے اپنے انہاں کلمہ پڑھن والے مسلماناں وال بھیج دیو نبی پاک نے بھیج دتیاں نے فرماندے نے توجہ کریا دے رحمت کائنات جناب محمد دلے پہ گئے صلی اللہ دی قسم ہے درود پاک پڑھیے منہ وچ کھنڈ پہ جاندی ہے سینے ٹھنڈ پہ جاندی ہے اپنے منہ میٹھے کرتے رہیا کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام فرماندے نے نبی پاک دے صحابی زید فرماندے نے اج بازار دے اندر ملاقات ہوگی ہلے تک 2-3 دن باقی سن کر دے دی تاریخ تو تے میں نبی پاک دا غصے نال پلو پکڑ لے آپ دی چادر پڑھ کے کھچنا شروع کر دیتا محمد میرا قرض واپس کر صلی اللہ علیہ وسلم بڑی تلخی نال پیش آئے نے نبی پاک نے صلوات و سلام دے نال فرماندے نے میں جویں جویں تلخ ہوندا جانا محمد پاک اوویں نرم ہوندے جاندے نے صلی اللہ علیہ وسلم ایویں نہیں اللہ دا قرآن کہندا ولا تستوی الحسنۃ ولا السیئۃ
ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ فرمایا نیکی تے برائی ہے برابر نہیں ہو سکتی، سونے برائی دا دفاع اچھائی نال کرنے پھر تواڈے دشمن وی تواڈے اپنے بن جان گے، تواڈے بیگانے وی تواڈے اپنے بن جان گے۔ فرماندے نے میں آپ دی چادر نو وی کھچ رہا، آپ دے دامن نو وی کھچ رہا، تے ادھر حضرت عمر دیاں نظراں پیاں نا، حضرت عمر نے تلوار میان وچوں کڈ لیے۔ فرماندے نے اللہ دیا دشمنا اپنا ہاتھ نبی پاک دے جسم تو الگ کر لے ورنہ میں تیری گردن تن تو جدا کر دیواں گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت زید فرماتے نے ینظر الی عمر ینظر الی عمر فی سکون و طوادۃ و تبسم۔ میرے پیغمبر حضرت عمر وال محبت نال ویندے پے نے، پیار نال ویندے پے نے تے نال مسکراندے پے نے۔ میں نبی پاک دی چادر نو کھچدا پیاں، میں نبی پاک دے دامن نو کھچدا پیاں تے میرے پیغمبر عمر وال محبت نال ویکھ کے پیار نال ویکھ کے مسکراندے پے نے۔ آئے میں صدقے جاواں نبی پاک دے صحابہ تو جنہاں میرے پیغمبر نو مسکراندیاں ویکھیا۔ کائنات دے لوگوں اج 1450 سال گزر گئے نے، میرے پیغمبر نے اس دنیا تو گیا تے اسی کہنے ہائے کاش سانو مدینے دیاں گلیاں نصیب ہو جاون، ہائے کاش سانو مسجد نبی دیاں نمازاں مل جان، ہائے کاش سانو ریاض الجنہ تے نوافل مل جان۔ صدقے جاواں نبی پاک دے یاراں تو جنہاں میرے پیغمبر نو مسکراندیاں ویکھیا۔ فرماندے نے میری تلخی تے نبی پاک دی محبت اللہ اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا عمر فآتیہ عمر گل سننا تینو چاہیدا سی انج نہ کردا دھمکیاں نہ لاندا، تینو چاہیدا سی مینوں کہندا اچھے طریقے نال قرض ادا کر دیو، اونوں کہندا اچھے طریقے نال اپنے قرضے دا تقاضا کر۔ ہن انج کرنا عمر فآتیہ حقہ وزدہ 20 ساعا فی تمر۔ ہن تو انج کرنا ہے عمر جا بیت المال دے اندروں جا کے اس یہودی دا پورے دا پورا حق دے دے تے جڑی اینو قتل دی دھمکی لائی ہے او دے بدلے دے اندر 20 سا کھجوراں زیادہ دے دے۔ زید کہندے نے عمر نے مینوں نال لے لیے، چلدیاں چلدیاں بیت المال دے اندر پہنچے نے، میرا جناب جڑا کردا سی کھجوراں تول کر کے دے دتیاں نے تے 20 سا کھجوراں مینوں زیادہ دے دتیاں نے۔ میں پوچھیا عمر اے زیادہ کھجوراں کا دے واسطے دیندا پیا ہے؟ حضرت عمر کہندے نے میں جڑیاں تینوں قتل دیاں دھمکیاں لائیاں سن نبی پاک نے مینوں حکم فرمایا عمر او دے بدلے دے اندر تو 20 سا کھجوراں دے دینا۔ اللہ اکبر اللہ تے اے بول کے زید کہندے نے عمر مینوں پہچانیا ہے؟ حضرت عمر کہندے نے میں نہیں پہچانیا۔ فرماندے نے میرا نام زید بن سانہ ہے۔ حضرت عمر کہن لگے تے یہودیاں دا بہت بڑا عالم ہے؟ ہاں ہاں کہندا میں یہودیاں دا بہت بڑا عالم ہوں۔ حضرت عمر فرمان لگے تو یہودیاں دا عالم ہو کے ساڈے نبی دیاں بے ادبیاں کیوں کردا پیا سے؟ ساڈے نبی دے نال تلخی نال کیوں پیش آندا پیا سے؟ ایدیاں اکھاں ڈل پیاں۔ زید بن سانہ فرماندے نے میری اکھاں وچوں آنسو آ گئے، کہن لگے عمر کی پوچھنے میں جدوں پہلی نظر نبی پاک نو ویکھیا سی میرے دل دے اندر خیال آ گیا، میں آپ دے چہرے تو پہچان گیا محمد اللہ دے سچے رسول نے 2 علامتاں نہیں سی پہچان سکیا۔ وہ 2 علامتاں پہچانن واسطے پہلے میں قرضہ دتے تے پھر غصے نال پیش آیا۔ اللہ غصے نال پیش آن دے بعد میں او دوویں علامتاں وی چیک کر لیاں نے۔ وانی اشہدک وانی اشہدک وانی اشہدک رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ عمر گواہ ہو جا میں اللہ نو رب من کے راضی، اللہ نو رب من کے راضی، اسلام نو دین من کے راضی تے محمد پاک نو نبی من کے راضی۔ عمر گل سن تینوں پتہ ہے میرے کول دولتاں بڑی تھوڑی دیر پہلے میرے پیغمبر کول اپنے قرضے دا تقاضا کرن والا میرے پیغمبر دی سیرت ویکھ کے میرے پیغمبر دیاں صفات ویکھ کر کے پتہ ہن کی کہندا عمر تو جاننے میرے کول مال و دولت بڑے اڈ تو بعد میں بھی تواڈا واں تے میرا سارے دا سارا مال بھی محمد دی امت دا ہے۔
میں بھی تواڈا تے میرا مال بھی تواڈا تے ایتھوں اٹھے نے تے چل دے نبی پاک دے کولے چلے گئے اللہ تے رحمت نے کائنات نو سارا واقعہ سنایا تے حضرت زید پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی بن گئے نے اور ایڈی لمبی حدیث سنام دا مقصد کی ہے میرے پیغمبر دیاں علامات نبوت تورات دے اندر بھی موجود سن میرے پیغمبر دیاں علامات نبوت انجیل دے اندر بھی موجود سن یہ نبی پاک دی آمد دے تذکرے نے قرآن کہندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا تاکی کشی مومنات شان کیتا اپنا رسول بھیج کر کے ایتھوں تک دا ذکر ہو گیا رات ٹائم وقت مکمل ہو گیا میرا میں 5-7 منٹ دے اندر گل مکان لگا اللہ تعالی نے آگے نبی پاک دا منصب نبوت بیان کیتا یتلو علیہم آیاتی میرے پیغمبر دا پہلا منصب لوگاں نو قرآن پاک دیاں آیاتاں پڑھ کے سنانا وہ محبوبہ اپنے منصب دا حق ادا کر دیتے آسمان تو اللہ تعالی نے 30 پارے نازل کیتے 114 سورتاں نازل کیتیاں 30 پارے امت نو پڑھ کے سنا دیتے نے 114 دیاں 14 سورتاں ساریاں پڑھ کے امت نو سنا دیتیاں نے اللہ اکبر اللہ تے حضرات میں ساریاں آیتاں پڑھاں ساریاں آیتاں دی تفسیر بیان کراں بات بڑی لمبی ہو جائے گی مثال دے طور تے ایک چھوٹی جی بات تواڈے سامنے رکھنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے ایک دن میرے پیغمبر دے صحابی کہندے نے ایک دن آپ مکہ المکرمہ دے اندر اپنے گھر دے سیم دے اندر بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ رحمت دے کائنات علی جنہ نا مکہ المکرمہ ویکھی ہے انہاں میرے پیغمبر دی رہائش بھی ویکھی ہے جتھے میرے پیغمبر پیدا ہوئے او گھر بھی ویکھی ہے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے سیم دے اندر بیٹھے نے اسی دوران عثمان بن مظعون جڑے کلے تک مسلمان نہیں سی ہوئے چلتے نبی پاک دے قریب تو گزرے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو رحمت دے کائنات دے قریب تو گزرے نا ایویں جویں بندہ اکھ چرا کے نکل دے میرے پیغمبر دیاں نظراں پیاں آپ فرماندے نے عثمان یار میرے کول آ کے نہیں بیٹھے گا جی سونیا میں گیا میرے پیغمبر دے قریب آ کے بیٹھ گئے آسماناں تو میرے پیغمبر دے وحی دی کفیت آری ہوگی کائنات دے لوگوں توجہ کرے اجے میرے پیغمبر بار بار آسماناں ول ویندے نے وحی دیاں بڑیاں ساریاں کفیات وحی تو آپ فارغ ہوئے نا عثمان کہن لگے سونیو پہلے تے کدی تانوں اس کفیت دے اندر نہیں ویکھیا گل کیے محبوب جی بار بار آسماناں ول ویندے سو میرے پیغمبر فرماندے نے عثمان آسماناں تو اللہ نے وحی نازل کیتی سونیو کی وحی نازل ہوئی اللہ دا قرآن نازل ہویا میرے پیغمبر عثمان کہندے نے سونیو مینوں بھی قرآن پڑھ کے سناؤ نا میرے پیغمبر نے سورہ نحل دی آیت نمبر 90 دی تلاوت کیتی آپ پڑھتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون حضرت عثمان فرماندے نے بس نبی پاک دی زبان وچوں قرآن پاک دی آیت دی ایک آیت دی تلاوت سنیے تے میرے دل دے اندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے ایک آیت سن کے میرے پیغمبر دی زبان وچوں حضرت عثمان دے دل وچ اسلام دی محبت اوے سمانے دے رہن والیو کنی دیر ہوگی قرآن سن دیاں کنی دیر ہوگی تلاوتاں سن دیاں کنی دنوں کو دیر ہوگی جلسے سن دیاں کتنی دیر ہوگی خطبات جمعہ سن دیاں روزانہ کم از کم مغرب دی نماز دے اندر عشاء دی نماز دے اندر فجر دی نماز دے اندر قرآن سننے لیکن زندگی دے اندر تبدیلی
تنگی نہیں آئی اللہ الہاکم التکاثر کنی مرتبہ سنیے پھر بھی دنیا دے پیچھے لگیاں کتنی مرتبہ سود والیاں ایتاں سنیاں نے ہلے تک سود نہیں چھڈیا کتنی واری جھوٹ تو نکن والیاں ایتاں سنیاں نے ہلے تک جھوٹ نہیں چھڈیا کتنی واری غیبت تو بچن والیاں ایتاں سنیاں نے ہلے تک جناب غیبت نہیں چھڈی قرآن سنتا بھی جانے پھر بھی قرآن نو نہیں مندا کی منیا نبی پاک دی آمد نو میرے پیغمبر لوگاں نو قرآن سنان واسطے آئے ایک قرآن ہی سی جنوں سن کے ابو بکر صدیق بنے ایک قرآن ہی سی جنوں سن کے عمر فاروق بنے ایک قرآن ہی سی جنوں سن کے عثمان شرمو قیاد پیکر بنے ایک قرآن ہی سی جنوں سن کے علی حیدر قرار بنے ایک قرآن ہی سی جنوں سن کے عبداللہ بن عباس مفسر قرآن بنے رات وقت اجازت دیندہ میں بات کردہ بس اینا جملیاں تے گل ختم کرنا چاہنا میرے پیغمبر نے قرآن پاک دیا ہے تو پڑھ کے انقلاب برپا کیتا اور رنگ لگے گئے سارے زمانے نو رنگ لگے گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا او سبحان اللہ اللہ دی قسمی او رنگ لیٹاں والے نہیں چھڑیاں والے نہیں او رنگ بازار سجان والے نہیں او رنگ کائنات دے لوگو ٹول دی تھاپ تے رقص کرن والے نہیں او رنگ بے پردہ ناپاں پڑھن والے نہیں او رنگ کیڑے سن او توحید دے رنگ سن او سنت دے رنگ سن او حیات دے رنگ سن او جناب حلال رزق دے رنگ سن رنگ لگی گئے سارے زمانے نو رنگ لگی گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولاں دا بن کے کل نبی رسولاں دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا کو سبحان اللہ نہ کھچ کے کو سبحان اللہ ماشاءاللہ اللہ تواڈا بیٹھنا قبول فرمائے اے تواڈا بیدار رہنا قبول فرمائے اور رنگ لگی گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا سونے ورے گل سونا آیا شان اسی جیا کسے نہ پایا ہے اس دی تعریف توصیف دے لئی اس دی تعریف توصیف دے لئی ارشاد رب دا قرآن آیا رنگ لگ گئے سارے زمانے نو اور بڑا پیار والا جملہ دے انشاءاللہ جلسے دے اینڈ تک اس جملے دی مٹھاس محسوس کرو گے دل دل انسانوں دے کر بیٹھے سودے جانا دے انہاں جانا دے دیاں دی سبحان اللہ بھی نہیں کہندے اچھی کہو دل دل انسانوں دے کر بیٹھے سودے جانا دے در اک دستے جڑا ایک واری ہائے در اک دستے جڑا ایک واری در اک دستے جڑا ایک واری در اک دستے جڑا ایک واری آقا دا سنن بیان آیا رنگ لگ گئے سارے زمانے کیویں رنگ لگے ظلمت تے جہالت ہوئی ختم آیا جاگی تے سونا شاہ امم ظلمت تے جہالت ہوئی ختم آیا جاگی تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بڑھ کعبے دا نگران آیا رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین إذ
إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. اللہ تعالیٰ سونے دی آمد دے مقصد نو سمجھن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. پروگرام ہے 8 نومبر برو جمعۃ المبارک عشاء دی نماز تو بعد جامع مسجد عروہ اہل حدیث سٹھیالے دے اندر حضرت علامہ حافظ عبدالرؤف یزدانی صاحب، قاری محمد اسماعیل عتیق صاحب، حافظ محمد یوسف پسروری صاحب، مولانا عبدالعلیم یزدانی صاحب، اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا. اللہ تعالیٰ سب احباب دی محبت قبول فرمائے. ماشاءاللہ جزاک اللہ واحسن منک لم ترکت عینی واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء. حسان نے بھی کہا کہ محبوب تجھے اللہ نے اتنا خوبصورت بنایا ہے کہ میری آنکھوں نے آج تک اتنا خوبصورت دیکھا نہیں، نہ کسی ماں نے اتنا خوبصورت بچہ جو ہے وہ جنا ہے. مجھے تو لگتا ہے ہر عیب سے پاک ہے. اللہ نے جیسے آپ کہتے گئے اللہ مجھے آپ کو بناتا چلا گیا. ماشاءاللہ یہ تھے قاری احمد حسن ساجد صاحب.